بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ کہ اج جمعہ ہے تے اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے جمعہ پڑھن دی۔ اج تاریخ 23 ہو گئی، ٹھیک ہے نا؟ 23 تاریخ ہے تے انشاءاللہ آ گیا مالٹے والی سائیڈ تے، کیونکہ اج جیہڑا نا مالٹے والا کوئی بازار نہیں ہے۔ کیوں؟ اوہدی وجہ کی ہے کہ اج بارش ہے تے بارش ہے، تہانوں پتہ ہے کہ ٹھنڈ ہے تے ایہہ کوئی کھاندا نہیں ہے لوگ۔ تے انشاءاللہ کوشش کراں گے، ریٹ پچھاں گے، ساری چیزاں the rate پچھاں گے۔ میں کہیا 48 دانا، 36 دانا کنے دا ویچا ہے؟ 1200 دا۔ 1200 دا جیہڑا نا 48 دانا اس ٹائم انہاں نے ویچا ہے، ٹھیک ہے۔ تے 60 دانا کنے دا ہے؟ 1000 روپے دا۔ 1000 روپے دا 60 دانا، 1000 تے دوسرا 80 دانا۔ تے 36 نہیں اج آیا؟ 36 وک گیا؟ 1050 دا وکیا۔ یار، دوسرے دن دا ابوبکر جیہڑا نا، اوندا نمبر وی نہیں لگدا پیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو۔ مال خریدن گیا ہے؟ ہاں، اج گڈیاں اگے انشاءاللہ تہانوں جا کے دکھانے آں، بازار دا ماحول وکھانے آں کہ ماحول کی ہے بازار دا، ٹھیک ہے نا؟ کیونکہ اج گڈیاں انہاں نہیں کھولیاں، زیادہ گڈیاں انہاں کھولیاں نہیں ہے کہ زیادہ گڈیاں کھولیاں ہون، ٹھیک ہے نا؟ میں کہیا 36 کنے دا؟ 1750 دا۔ ویکھو نا، 48 پتہ لگیا نا کہ مال پیا، واقعی جنوں مال کہندے نا، اوہ پیا ہویا۔ ایہہ 60 دا، 80 دانا کنے دا؟ 1350 دا۔ یار، بڑا پیارا پیا ہے، 60 دانا ہے، 80 دانا۔ اچھا، ہور؟ یار، اگلے دن تہاڈے کول پیا سی دوسرا کی؟ اوہ نہیں، نہیں، اوہ چکودرا کہ کی اوہ پیا سی؟ نہیں، نہیں۔ اوہ بڑا پولا جاندا۔ سنترا، اوہ نہیں آیا؟ سنترا نہیں آ رہیا۔ تے ایہہ 60 دانا، ویکھو 60 دانا تے 36 دانا، میں کہندا 60 دانا۔ ایہہ کنے دا ہے؟ ریٹ اوہی دسیں، لوک آون تے اوہی تینوں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ویکھو نا، اج تھوڑا جیہا حالات جیہڑے نا ایسے ہن کہ اج بالکل گڈیاں نہیں کھل رہیاں۔ گڈیاں کیوں نہیں کھلدیاں پیاں؟ اک تاں چکڑ بڑا ہے، اک حالات بڑے بھیڑے ہن، اج بھیڑے حالات ہن۔ اج گڈیاں نہیں کھل رہیاں۔ اج اوتھے کوئی اکا دکا جیہڑا نا انہاں سیمپل بازار دے حساب نال مُل سودا تھلے لبھ رہیا۔ ہاں۔ وپاری اڑے نیں، 1500 دی ویچدے پئے، ہن 800-900 دی ویچنی اوکھی ہوئی پئی۔ گڈیاں تاں بند نیں۔ ہاں، کیونکہ وپاری بھائی ہوری کہندے، وپاری اوتھے ہی آکڑیا کھڑا ہے۔ ہور سر ٹھیک ہو؟ ہور سر کی حال؟ میں کہیا کنے دا آنا؟ 60؟ میں کہیا کنے دا میری جان؟ یار، بڑا کمال دا ہے، دو نمبر۔ کنے؟ 60 دانا، 60 دانا۔ اچھا، ایہہ حالات ہے اس ٹائم۔ ایہہ 60 دانا، 80 دانا، اوہ ہر بندے دا اپنا اپنا ریٹ ہوندا، کوئی کسے دا نہیں ہوندا۔ اج کیونکہ گڈیاں اج نہیں کھلیاں نیں، اج اگے تاں زمین تے لایا ہوندا نا سودا، اوہ اگے اج نہیں لایا، بالکل اوویں گڈیاں بند کھڑیاں نیں۔ بس اکا دکا جیہڑا نا سیمپل دو چار لا لین تے اسے طریقے جیہڑا نا اپنا کم ٹوری کھڑے نیں۔ بس ایتھوں ہی گاہک نوں وکان گے، ایتھوں ہی دے دین گے، ایتھے ہی اوہ ریٹ دسن گے۔ اور کہ اج جیہڑا حالات ہے نا، ذرا تھلے پانی ہے۔ ہور سر ٹھیک ہے؟ پانی دی وجہ توں جیہڑا نا زیادہ گڈیاں لوکاں نے کھولیاں نہیں ہے کہ زیادہ لوکاں نے گڈیاں کھولیاں ہون۔ بس اکا دکا جیہڑا نا سیمپل کھول کے رکھے ہوئے نیں۔ ہور سر کی حال ہے؟ میں کہیا اج پوریاں بند دیاں بند کھڑیاں نیں گڈیاں۔ اج گاہک وی کونی ہے، اج گاہکاں والا چکر ہی کونی۔ 48؟ 36 کنے دا؟ 1600 دا؟ 900 دا؟ 900 دا جی، کیا بات ہے۔ 36۔ او ویکھیں، او خیال نال بھراوا، سارا وقت نہ خراب کیتی۔ ایہہ 60 دانا؟ کنے دا؟ 600 دا۔ اج کی ریٹ گھٹ گیا؟ 200 روپیہ تھلے آ گیا، ٹھیک ہو۔ تے اوہ 80 دانا، 100 دانا ہے۔ کنے دا؟ کنے دا؟ 500 دا۔ ماشاءاللہ جی، 500 دا۔ 500 دا ویکھو جی، 80 دانا 500 دا ہے۔ ایہہ حالات ہے، بارش دی وجہ توں جیہڑا نا سستا، تے دو دیہاڑے دا بھرا ایہناں نے ہتھ نہیں لان دتا کہ دو دیہاڑے ایہناں نے ہتھ لان دتا ہووے۔ دو دیہاڑے بہت مہنگا رہیا، بہت زیادہ مہنگا رہیا۔ ٹھیک اے، باقی تہانوں انشاءاللہ کوشش کردے آں کہ دکھاندے وی جائیے، ریٹ we وکھاں۔ میں کہیا سر، ریڈ بریڈ کنے دا اے؟ 1200 دا۔ 80 دانہ؟ 80 دانہ، 80 دانہ ریڈ بریڈ 1200 دا۔ اچھا، ایہنوں ڈاکٹر بڑا دسدے نیں، لوک کھاندے وی ہن۔ ویکھو نا کیہو جیہا کلر نکلدا۔ آ بس ایہہ حالات اے۔ اجے فی الحال اجے اونا مال نہیں کھلا۔ ساریاں گڈیاں ویکھو، ساریاں گڈیاں اوویں بند کھڑیاں۔ تھلے مال اج اوہناں نہیں لاہیا۔ ریٹ تاں اوہی اے، ریٹ تقریباً جیہڑا نا کوئی فرق نہیں اے۔ ہاں، اج 200 روپیہ جیہڑا نا نگ دا اوہ تھلے آیا، اگے نالوں جیہڑا نا نگ the rate. ایہہ ٹینکی والا بازار اے۔ میں اج اس ٹینکی والے تے، سامنے ٹینکی نظر آ رہی، گیٹ نمبر 3 توں اترو گے نا تے تھلے آؤ گے، ٹھیک اے نا۔ باقی اگے تاں مال تھلے پیا ہوندا سی تے بڑا خوبصورت نکلدا سی، دسدا سی، لیکن اج اوہ حالات نہیں اے۔ ایہہ حالات اس ٹائم جیہڑا نا جا رہے نیں۔ باقی اسی انشاءاللہ کوشش کری دی، ریٹ we پچھدا جائی دا، سب کجھ کوشش کر کے پچھی دا۔ اج اوویں مال تھلے لوکاں نے نہیں لاہیا، بارش اے، ہن لاہن لگے، تھوڑا جیہا آیا، تھوڑا جیہا موسم سیٹنگ ہوندا پیا اے تے انشاءاللہ تھلے ہو سکدا تھلے اتار لون۔ ایہہ حالات اس ٹائم جا رہے۔ ہور سر کی حال، ٹھیک ہو؟ 3660۔ کی ریٹ اے 36 دا؟ 48، 60، 700 روپے دا۔ اج کوئی فرق پیا بازار دا کہ تھلے آیا اے؟ تھلے آیا بازار کنا کو؟ 200-250 دا کہندے جی، 200-250 دا جیہڑا نا اس ٹائم فرق بازار نوں جیہڑا نا فرق آ رہیا، جنا وی مال اے نا۔ ایہہ گل حقیقت اے کہ کیونکہ بارش وچ لوک، اج تاں پہلی گل تاں گاہک وی کونی کہ گاہک ہی ہووے۔ گاہک دی وجہ وی ہو سکدی کہ اوہدا کارن وی ہو سکدا کہ تھوڑا ریٹ اے منگ رہے ہون کہ یار گاہک ہے کونی، ایہنوں جلدی توں جلدی ویچ لئیے۔ دوسرا پانی ویکھو نا، پانی اے تھلے، تھلے نہیں لاہندے پئے گاہک۔ میں کہیا سر کی اج حالات، کیونکہ دو دن تاں، تن چار دن تاں بڑا ٹھیک رہیا سیٹ، اج حالات زیادہ خراب اے۔ اچھا، اک بندہ کہندا یار وپاری تاں اوہی پیسے منگدا پیا اے، لیکن جیہڑے کوئی لوک ہن اوہ کہندے نہیں، 200 روپیہ نگ تھلے آیا۔ 200 روپیہ حقیقت تھلے آیا۔ جیہڑا 600 دا بنتا سی، 400، 350، 400۔ اچھا، مینوں اک چیز دی نہیں سمجھ آئی، پچھلے سال نالوں ادھو ادھ سودا سستا اے، ٹھیک اے نا؟ پچھلے سال ایہہ 80 دانہ 1050، 1100 دا ویچدا۔ تے ایتکی جیہڑا 550، 400، 550 دا ویچدا۔ ادھ اے نا، فیر وی گاہک نہیں خوش ہوندا۔ ایہہ وی کمال اے ساری آہ گنجے دی۔ دیکھو نا، ایتکی ایہہ گل حقیقت اے۔ ایتکی کلو ویکھ اے مال ہی۔ ایہہ اسی کلی یقین کرو، ایڈا کتوں کوئی واہ جی واہ، کتھوں دانہ کڈھ کے لیاندا لالا؟ ہیں؟ ایہہ چڈے دا مال ای۔ چڈے دا، اوہ کیہڑے علاقے؟ چڈا۔ سرگودھے دا، سرگودھے دا۔ اچھا، اچھا۔ پلی دیکھ رہے ہو؟ ہاں، ہاں۔ یقین کرو، صرف 150، کچھ نہیں، 150 فری۔ 150 دی ساری۔ مال چھوٹا اے نا، مال چھوٹا اے نا۔ مال چھوٹا اے، سرگودھے ہویا تے کرایہ تے اک پلی دے 130 روپے کرایہ وا۔ ہاں۔ ایہہ خالی پلی 30 روپے بچے نے صرف۔ خرچے مزدوری یا مزدوری کرنی آئی اے مزدوری۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، توڑو توڑ اجے اج جیہڑا نا، گڈیاں نہیں کھلیاں نا، کیونکہ گڈیاں کھلیاں ہوون تے مزید ریٹ the فیر پتہ لگدا رہندا اے، خرید و فروخت لوک کردے ہن۔ فیر جدوں لوک خرید و فروخت نہیں کر رہے، اوہ فیر ریٹ کی دسن گے؟ بس اوہ ریٹ ماڑا موٹا دس دین گے، لیکن اوہ اس حساب نال نہیں کہ جیویں گاہک ہوندا اے، کہ زیادہ گاہک ہووے تے فیر اوہ ریٹ زیادہ مزید پتہ لگدا رہندا بھئی ایہدا ایہہ ریٹ اے، ایہدا ایہہ ریٹ اے۔ لیکن جیہڑا ایتھے مختلف مال ہوندا۔ لالا، 100 دانہ اے؟ حاجی صاحب، ایہہ کنے دا 100 دانہ اے؟ حاجی صاحب، اج کنا فرق پیا؟ صحیح گل کرنا اے، اج کنا فرق پیا، تھلے آیا مال؟ تقریباً 100، 150 روپیہ تھلے ریٹ ہو گیا۔ تے کل 700 دا ویچیا، اج مو 620 روپے منگدے پئے آں۔ تے کوئی لے نہیں رہیا فی الحال۔ اوہ تاں 20 روپے تاں تہاڈی کمائی اے نا۔ تے فی الحال گاہک لے نہیں رہیا، اینے دے وی کوئی نہیں لے رہیا۔ اک بارش نے کرماں والے نے ایسا حالات کر دتا، جدوں دو چار آ گئے تے فیر۔ فی الحال بہت حالات ڈاؤن ہو گئے نیں۔ ہاں، اکے واری جیہڑا نا۔ اکے واری حالات ہوئے نیں کہ یکدم آ کے جیہڑا نا حالات اس طریقے ہو گئے نیں۔ باقی توڑو توڑ اے ٹینکی تک ہے، کیونکہ ٹینکی تک جائیے تے کم سے کم بہت وڈی ویڈیو بنے گی۔ باقی جو حالات ہے انشاءاللہ اوہ تہانوں دکھائی دین، توڑو توڑ دکھائی دین کہ اج دیکھ لو کہ کنا کو لوکاں نے مال ایتھے لایا ہویا ہے، اس حساب نال اسی تہانوں دکھا دیں، کیونکہ گڈیاں اوویں بھریاں بھرائیاں اج گڈیاں کھڑیاں۔ کئی لوکاں نے تے اج گڈیاں کھولیاں وی نہیں کہ کسے نے کھول لئیاں ہون۔ نہیں، کئی زیادہ لوکاں نے اج کھولیاں ہی نہیں گڈیاں۔ بھیجو ایہنوں مال دے کے ریڑھی لا کے ویچے۔ لیکن اج ساریاں گڈیاں جیہڑا نا، تقریباً گڈیاں جیہڑیاں نا، اوہ اس ٹائم تاں اجے نہیں کھولیاں نیں۔ دیکھو، بارش دا موسم ہے، کسے وقت وی آ سکدی بارش، ایہدا کوئی پتہ نہیں، ایہہ تاں اللہ سوہنے دے کماں دا پتہ ہے۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے، روزانہ دی بنیاد تے تہانوں ریٹ دسی دین کہ کی کی ریٹ اس ٹائم جا رہے ہن، کیہڑی کیہڑی روٹین وچ ہن، کتھے کتھے کی ریٹ ہے۔ پوری ویڈیو ویکھی کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو، تہانوں وی پتہ لگدا رہوے، سانوں وی حوصلہ ملدا رہوے بھئی لائک سبسکرائب ضرور کر رہے ہن، ٹھیک ہے گا۔ کنے دا سرکار دے رہے ہو؟ 60 دانہ ہے؟ 48 دانہ کنے دا لالا؟ 4500 دا۔ واہ، اج تاں فیر توں نمبر لے گیا۔ 4500 دا 48 دانہ بھائی جان۔ لینا کہ نہیں؟ اج کنا کو ڈاؤن ہویا بازار؟ ڈاؤن کوئی نہیں ہویا۔ 48 دانہ 1000 روپے، 1100، 60 دانہ 900، 1000، 1100۔ کئی کہندے نہیں جی، ڈاؤن ہو گیا بازار 200۔ کوئی ڈاؤن نہیں بازار ہویا، ایویں دو نمبری کم نے، بازار ٹھیک ہے۔ انسان نہیں رجدا۔ او شہزادہ لگیا، ایہہ گل کیتی ہے۔ ایہہ حالات۔ لے ہن آپاں ایہہ انشاءاللہ کچھ۔ اچھا، اک منٹ، اک منٹ۔ چار پنج ورائٹیاں نیں۔ ہاں جی۔ 80 دانہ، 60 دانہ، 48 دانہ، 36 دانہ، ٹھیک ہے نا؟ ایہناں دے ذرا ریٹ جیہڑا نا عوام نوں دسو کہ ایہناں اس ٹائم موجودہ جیہڑا جمعہ ہے، 23 تاریخ ہے، بارش دا موسم ہے۔ ہاں جی، 23 تاریخ ہے۔ کل نالوں 150 دا سستا وکدا پیا۔ ایہہ جے 80 دانہ 600 روپے دا۔ ٹھیک ہو گیا۔ کل ویچیا 750 دا۔ ٹھیک ہو گیا۔ اور 60 دانہ، اوہ کل ویچیا 850 دا، اج ویچدے 750 دا۔ 48 دانہ 900، 950 دا ویچدے، اج ویچدے اسی 850 دا۔ موسم دی وجہ توں، موسم دی خرابی ہے، گاہک گھٹ ہے۔ 80 دانہ؟ 80 دانہ تہانوں دسیا، اوہ 750، اوہ ویچیا 600 روپے دا۔ تے 36 دانہ نہیں لیا رہے؟ 36 دانہ نہیں آ رہیا۔ اچھا، 36 دانہ نہیں، 36 دانہ نہیں لیا رہے۔ لیکن جیہڑا اوہناں دے کول جنیاں ورائٹیاں پئیاں نیں نا، اوہناں دے اوہناں ضرور ریٹ دسن کہ ایہہ ریٹ ہے۔ باقی انشاءاللہ روزانہ دی بنیاد تے ویڈیو پوری ویکھی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو۔